الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعائنا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرجاء لمحمد بلندتر صلوات. سلوات پڑھنا عظیم عبادت ہے، بلند آواز نال سلوات پڑھو. صلی اللہ. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری. سلوات باواز بلند پڑھو. صلی اللہ. کوئی گلہ نہیں، تھک مہینہ تقاضا ہے، بشریت ہے، گرمی بہت زیادہ ہے، ہمت اور حوصلہ ہے انہاں مومنین دا جڑے اس گرمی دے وچ صبح دی مجلس شروع ہے تے ہن تک تشریف فرمائے. مولا تمام مومنین و مومنات دا ٹر آیا اپنی بارگاہ وچ قبول فرما. بانیان دا پرخلوص صفے ادا وچھایا 12ویں سرکار قبول فرما. مولا اس دا اجر عظیم عطا فرما. بانیان دے جو نیک دلی مقاصد ان مولا پورے فرما. دن دگنی رات چگنی ترقی نصیب فرما. مولا جتنے مومنین و مومنات چل کے آئیں جو نیک تے جائز حاجات رکھ دیں مولا تو بہتر جان دیں حاجات پوریاں فرما. مولا جتنے بیمار مومنین و مومنات ان شفائے کلی عطا فرما. جتنے بے روزگار ہیں مولا روزگار عنایت فرما. جتنیاں جھولیاں اولاد واسطے سکھدیاں سینڈ دی اجڑی جھولی دا واسطہ اولاد نرینہ عنایت فرما. تمام مومنین و مومنات واسطے میں ایک دعا مگامنا چاہنا. میرا خیال ہے اس تو وڈی دعا تھوڑے واسطے بھئی میں کوئی نہ مگوا سکدا. مولا عزاداری دے سلسلے تمام مومنین و مومنات دیا نسلچ قائم و دائم فرما. جو مومنین و مومنات حج و زیارات قصد رکھ دیں مولا اس سے سال بھیڑ تے پھرا دا زوار پڑا. لکھند ہی کا دعا مولا سارے 12ویں ہادی دا ظہور جلد فرما. ایک سلوات ہی پڑھو جویں گھرانہ لائے کے سلوات ہے. کوئی لمبی چوڑی مجلس نہیں، ٹائم مختصر ہے. میں بھی سفر کرنے میں بھی بھرا جتنے ہی کیونکہ آج مخصوصی دا دن ہے ہر بھرا سفر کرنا ہو سی. میرا دل چاہتا ہے دو جملے بزرگ ذاکران دے میرے بھرا اسد خان پڑھیں دو بزرگ ذاکران دے جملے میں پڑھیں جنہاں دی توجہ میرے پاس ہے. مرحوم غلام عباس خان نعرے والا، حافظ محمد علی خان مولا انہاں دے درجات بلند فرماویں. انہاں دے جملے بھائی اسد پڑھیں. میں پہلا جملہ پڑھدا سلطان ذاکرین بابا صابر حسین شاہ بھی حلالے وہ پڑھدے ہوندے ہیں ات آ گئی جتھا آون دے لائق نہیں. مومن عزادار جیڑا گھروں ٹر رہندا ہے جوانی ہوئی جیڑا گھروں ٹر رہندا ہے یقیناً آندا روون ہے. کوئی رکاوٹ نہ ہوئے، موسم دی تبدیلی ماحول دی تبدیلی نہ ہوئے تو مومن آندہ رومن ہے. بے شک گرمی ڈھیرے لیکن میرا دل چاہتا ہے میں خطبہ چھوڑ دیتا ہے، پہلا مسائب چھوڑ دیتا ہے صرف اس واسطے دو جملے تھو کو ترسلی نال مسائب دے سنماما. بابے انہیں پڑھ دے ہوندے آئے مولا علی علیہ السلام اپنی زندگی کی لڑیاں 72 جنگاں علی دی دھی شام دے بازار دے بارو کھڑی رہی ہے 72 گھنٹے. سونی ہائے کیتی ہے یہ پڑھ دے ہوندے آئے مولا دیاں 72 جنگاں لڑنیاں سوکھیاں ہیں تے علی دی دھی دائیں ماحول ایک لحظہ کھڑنا آؤ کھائی. بسم اللہ. کوٹا دعالے رومون بندے دے واسی چ نہیں ہوندہ لیکن ہائے بندے دے واسی چ ہوندی ہے.
میں دو جملے مصائب دے پڑھدا جتھا دل آکھے کوئی زور زبردستی نہیں اتا ہائے کر چھوڑے بسم اللہ وہ پڑھدے ہوندے آئے مولا دیاں جنگل لڑنیاں سوکھیاں ہیں علی دی دھیدہ این ماحول ایک لازی کھڑنا اوکھائی ہون بیا بزرگ ذاکر اگلے جملے ہیں جی حاجی عاشق حسین قیامت مرحوم دے وہ پڑھتے ہوندے آئیں جو 72 گھنٹے کھڑیاں کیوں رہی ہیں ہائے کر چھوڑے یار 72 گھنٹے کھڑیاں کیوں رہی ہیں کہلے پیغام آوے آج وجہ بازار نہیں سجے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ سونی مکانے یار سونی مکانے کہلے پیغام آوے آج وجہ بازار نہیں سجے جوانی ہوئی کہلے پیغام آویا جو اجا نچنا لے نہیں آئے کہلے پیغام آویا جو بازار دا رش نہیں ودھا بسم اللہ بسم اللہ بسم اللہ 72 گھنٹے بعد جنا پیغام آئے پیغام کیا ہے شام دے بازار اچ پیدل ٹردیاں میں علی دیاں دھیاں تے نوہاں اس ہڈا اپنا علاقہ وطن ہے بڑے مہمان نواز لوگ میرے سامنے تشریف فرماؤ وہ ٹدو والے ہر میزبان دی کوشش ہوندی ہے جو مہمان دا سونا استقبال کرے جدہ شام دے بازاری چلی دیاں دیاں تے نوہاں مہمان بڑھ کے ٹورین تے شام دیاں اور تائیوں دیاں استقبال کیتا ہے جو ہر مستور دا سر زخمی لباس دا رنگ تبدیل ہوئے کہیں لے سجے دیوار نال متھا کہیں لے کھبے دیوار نال متھا رو کے آکھیا آج غازی ہوئے ہاں میں آلیہ دے شام دے بازار اچ ٹرن دے ملپوں میں ہاں جوانی ہوئی یار جوانی ہوئی یہ ندیم شاہ سیدے ایک میرے پاسے ظلم ہوئے بازار اچ سریام ہوئے ہر کوئی دہ دائے شام دے بازار جڑا ظلم ہوئے ہر کہیں ڈٹھا ہے جی میں ہندہ دی کنیز ڈٹھا ہے چاچا ہی میں کہنے ڈٹھا دیاں دے پردے ہونی ہی میں کہنے ڈٹھا کیا اس کئی سارین جڑے سانگا تے سوارین چیلہ منہ منایا بیٹھے نا تے بہن بیراک اوپر چاون آیا بیٹھے کئی سارین جڑے سانگا تے سوارین کئی پردادارین جنہ دے ہاتھ پر سگردن بدھے ہوئے یہ ہائے کر سنگنا میں ہیک رسی ہے تے کئی بیبیاں قائدین اس تو والی غربت میں کیا پڑھا جنہ ہیک باہوے تا ساریاں نو باہونا پوندے جنہ ہیک اٹھیوے ساریاں نو اٹھیونا پوندے او چھوٹی اولاد آلے ہیک چھوٹے ساندی قیدنے جہندے کنہ چو خون نہیں رکدا کہیں کہ میلے بھرا دا دامن علا کے آدھی سجا دینا تو پوچھ کے دسا ہون میں باہراما ہون میں تھک پئیاں واہ بھئی واہ سونی ہائے بسم اللہ زندگی ہوئی جوانی ہوئی بھائی جوانی ہوئی نوکران چاچا نوکران دھیاں دے پردے ہونی مکانی عزادار آندے راسن میں کدا آقا مومن کو نہیں جھڑکا میری جرت نہیں میری طاقت نہیں کیونکہ انہا مومنہ دی عزت ہے عظمت ہے نسائی بھین بھراما ہے جنہ پہلی مجلس میری سائن پڑھی ہے نا بھرا دی تے ہر عورت دا اٹھی کہ میری سائن استقبال کیتا ہے تے ہونوے سننا تے جتا مجلس ہوئے عورتاں لے پاسو ماما تے دھیاں آ باندیاں مرداں لے پاسو دروازے تے باکر تے سجاد آ باندیں تے ہر آونا لے ماتمی تے عزادار دا شکریہ ادا کر کے آدن بھلا ہونے غریباں کو روان آئے ہو بسم اللہ بسم اللہ بسم اللہ بس بھائی نٹھس شام دے بازار دا محول ایک فوجی دا مونڈا ہلایا دا سال سنگنا ہے یہ جنگ کتنا ہوئی ہے یا دا کربلا جیڑے مارے گئے انہاں دا جرم کیا آئی کمین آدھا نماز نہن پڑھ دے ہائے تیرے واسی جے یار نماز نہن پڑھ دے بھائی آزاد بات دل اچ وزن کیتا ہے جہندہ سار سانت تے قرآن ودا پڑھ دائے نماز کیویں نہ پڑھ دا ہو سی میں پہلے آکھا میں ترسلی نال ایک جملہ ہی صاحب دا پھر پڑھنا ہے دوجہ سوال کیتا ہے جیڑے مارے گئے انہاں دی تعداد کتنی ہے یاد 72 مارن والے کتنے ہیں یاد 9 لاکھ حیران ہو کے پوچھے 9 لاکھ تے 72 دا جوڑ تو کوئی نہیں آدمائی تے کو پتہ جو کوئی نہیں جڑا 72 ہیں انہاں دا ایک جرنائل ہے انہاں دا نا عباس ہے اور جڑے غازی دے مرید بیٹھے ہو بسم اللہ جڑے 72 ہیں انہاں دا جرنائل ہے انہاں دا نا عباس ہے انہیں لکھن تے تک نہیں پوندی کربلا دے میدانی عباس واسطے 9 لاکھ فوج جمع ہوئی ہے
بسم اللہ جدہ پتہ لگا سنا انہاں دی فوج دے جرنیل دا نام ہے عباس کوٹا دوالے بادشاہ نو نگاہ کی دیس اسے فوجی کل پوچھا سے دا سار سنگ نے یہ جڑے سار سانگاں تے سواری انہاں چ عباس دا سار کیڑا ہے میں اتنے بہادر جری دی زیارت کرنا چاہنی ہاں فوجی آدھے جے عباس دے سر دی زیارت کرن دا شوقی بھی وقت پیدل ٹر دی وائن جتنا سانگا مکسن سانگا دے کوئی گھوڑا اسی گھوڑے دی گردن نال جڑا لٹکا ہویا سر ہوئے وہ عباس دا سر اسی ماتم سونا لگ دا یار ماتم سونا لگ دا بڑے خلوص نال بانیان پھوڑی وچھائیے مومن ٹر کے آئین پڑھا میں علی دی دھی دی غربت تو روے نہیں ہو نہیں سکدا بسم اللہ ہک کے گل دا دیئے جواب دے تُساں ہر شہید دا سر سانگ تے چاڑا ہے جوانی ہوئی تُساں ان دا ساری سانگ تے چاڑا ہے جیڑا ماں کو ماں نہیں سر سنگدا اتنا بہادر تے جری جہاں دے واسطے کربلا دے میدان اچھ 9 لاکھ فوج جمع ہوئیے سر سانگ تے کیوں نے چاڑا کوٹا دوالے توڑے دشمن دا فوجی ہائی گال حق دی کی تیس آدم آئی تے کو پتہ جو کوئی نہیں وفادار اتنا ہائی جو سردار دے برابر کھڑنا برداشت نہیں کرے گا کئی دفعہ کوشش کی تھی سے سانگ تے سر چڑھے آ سانگ رکوے دی آئی واہ بھائی واہ بسم اللہ بڑے حوصلے نال ہی جملہ بھی ہے بس بھائی دیاں دے پردے ہونی چاچا دیاں دے پردے ہونی اسے ہائیں دی ضرورت ہے جڑی ہاں چواوے بسم اللہ بس بھائی دعا منگی کرو شالا کہیں دا کوئی ہووے بسم اللہ مولا پوری وچھائی قبول فرماوے کہیں دا کوئی ہووے ہندہ ہائی شام دی ملکہ ایک کنیز کہیں دی آئی شام دی ملکہ دی جنم برداشت ختم ہوئی سنا وقت گھر آلے پاسے دوڑی ہندہ ڈٹھے اپنی کنیز کو روندہ تخت چھوڑ دیتس چند قدم اگا ودیے اپنی کنیز کو ہاں نہ لائیس پہلا سوال کی تس دسال سنگ دی روندی کیوں ہے تے کو کہیں روایا ہے تو کوئی عام ہستی دی کنیز ہے جنہ تے کو روایا میں انہاں کل بدلہ گھن دیا کنیز رو کے آدھی کہیں دے کل بدلہ گھن سے جنہ میں کو روایا آپ رات بدے روندے ہائے تیرے واسی جے یار جھا مل کے نہ بیٹھے کرو بسم اللہ رونے کرو غریبان دی غرباتے شرما کے نہ رونے کرو عبرتہ کٹھائے حسین بسم اللہ نوکرہ بسم اللہ اگلا سوال کی تس دسال سنگ نہیں بازار جو گئی ہمیں دیر کیوں لائیے کوٹا دوالے ہی جملے تے پورا پاکستان نہ روے نہ ارمان نہیں لگدا اے سلطان دی نگریے ذاکری تھا شروع تھا یہ کچھے چوں میں جملہ پڑھ دا ہائے تیرے دے واجب ہے دیکھے میرے پاسے جنہ پوچھا سنا دیر کیوں لائیے ہندہ دی کنید آدھی ہے میں ہی کاری دا قرآن سن دی رہی ہاں آدھی ہے قرآن سنن دا شوق آوی وقت میں کو دسیا میں تے کو مدینے نال گھن ولیہا جو میرا پیر حسین بہو سونا قرآن پڑھ دائے واہ بھائی واہ سارے رلو یار سارے رلو جھا مل کے نہ بیٹھے کرو میرا پیر حسین بہو سونا قرآن پڑھ دائے ہاتھ بن کے آدھی ہے تو ملکے میں تیری کنیدہ نراز نہ تھی میں جہندہ میں سنی آدھیاں تیرے پیران تو منزل ودھائی آدھا ہے ہندہ آدھی ہے ہوکی میں رو کے آدھی ہے تیرے پیر پڑھ دے حسین مسنت بہ کے نرم بسترات بہ کے ٹھنڈے پانی پی کے جہندہ میں سنی آدھیاں نیزے دی چوئیتے ودہ پڑھ دے کوئی ہیک بہیڑے جہندہ نا آلیا واہ بھائی واہ جہندہ بازاری چراش ود ہوئے دے بھیرا دی سانگ دو دے کے آدھی ہے پڑھ قرآن بدماشاں دی بھیڑے واہ بھائی واہ دیاں دے پردے ہونی نوکران تے بھیڑ تے بھیرا دا زندہ موجہ دیکھ ہون دا نہیں کٹھا دا محرم دی بدھی دی گردہ کٹھا ہے تے ہونی جانا بھیڑا کے نہ پڑھ قرآن بدماشاں دی بھیڑے بھیرا نیزے دی چوئی تے قرآن پڑھ دے بھیڑ بازار دے راشی سفر کریں دیئے واہ بھائی واہ نوکران زندہ موجہ جنہ بھیڑا کے پر قرآن بھیرا نیزے دی چوئی تے قرآن پڑھ دے بھیڑ بازار دے راشی سفر کریں دیئے ہون برداشت نہیں کر سنگی ہندہ آدھی اگلی گل دا جواب دے کئی دی ہن کتھو دے آدھی کئی دی ہن مدینے دے کوٹا دوالے مدینے دا نام آئے ہندہ تو کرسی چھوٹ گئی ہے جگر تے ہاتھ رکھا ہے یزید و پیغام بھیجوائے جڑے شام دے بازار اچ مدینے آلے قیدی آئے میں ملکہ انہاں کو ملنا چاہ دیا
واہ بھائی واہ، واہ بھائی واہ، پیغام ملا۔ ایک کمینہ آدھے میری غیرت دا مسئلہ ہے، کوٹا دو آلے روڑ تو تیرے نصیب دی گل ہے زمانے دا، کمینہ تے بے غیرت آدھے بیٹھے جو میری غیرت دا مسئلہ ہے تے دی ماں دا جنازہ آدھرات لے چوے آئی، نہ ہوں دی اپنی چادر نہ بھریائیاں دے برکے، کہیں لے اس بازار، کہیں لے اس بازار، کہیں لے اس گلی، کہیں لے واہ بھائی واہ، سارے رلے کرو یار، سارے رلے کرو مکھانی، زندگی دا کوئی پتہ نہیں۔ بسم اللہ بسم اللہ بھائی جان، روایت تدوین یا مسجد ہائی یا زندان ہائی، جتنے سید بیٹھے ہیں ہاتھ بن کے معافی پیا منگنا، سید آدھا یا مسجد ہائی یا زندان ہائی، علی دیاں دھیاں تنو ہم مٹی تے آ بیٹھی ہیں، بیمار دروازے تے جوانی ہوئی، بیمار دروازے تے رات رونی شروع کی تھی، ہندہ ہائی شام دی ملکہ، کوٹا دوالے ملن کہہ کو پیوین دی آئی شام دے غریب کہہ دیا کو۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ، رومن تیرے واسے نہیں، ہائے تیرے واسے، تیری دھرتی دے کی جملہ پڑھنا چاہنا، جھنڈیر صاحب پڑھ دے ہونے جدہ اس حکم لیتا نا، یہ حکم لیتا جتنے بغیرت بازاری چھین بازاری چھ رک گئے، جیڑے درباری چھین درباری چھ رک گئے، کناتا لگیاں، جھنڈیر صاحب پڑھ دے ہونے ہیں، پانی دکیتے لگیاں، کناتا حریر دیاں، مٹی تے آکے بہ گیاں، تریے بھیڑی شبیر دی، واہ بھائی واہ، واہ بھائی بسم اللہ، نوکران نوکران بانی دکیتے لگیاں، کناتا حریر دیاں، مٹی تے آکے بہ گیاں، تریے بھیڑی شبیر دیاں۔ بس بھائی اجازت ملی، ہندہ ہائی شام دی ملکہ، ملن پیوین دی آئی شام دے غریب کہہ دیاں کو، پہلے قیمتی لباس زیب تن کیتس، وقت قیمتی چادر سارت کیتیس، میں وینڈ پیا کرے نا کوٹا دوالے، پہلے وینڈ تے اتنی ہائے چکرے، نال علا مومن تری ہائے دا گواہ بڑھونے، دیکھے میرے پاسے قیمتی چادر سارت کیتیس، ہندہ ٹوریے شہان انداز، اتھواں گزریے جتا بیمار رات بیٹھا روندہ یادیے بیمار، میرا سلام ہوئی، سارے رلو یار سارے رلو، میرے امام سلام دا جواب دیتا ہے، فرمایا ہندہ جے تک نہ پہیوں میں سلام وط بلا، آدھیے قیدی سلام وست سکھ دے، سیدہ نے ہندہ تیرے سلام دی لوڑ کوئی نہیں، تیرے آتک مندری ہے جڑی میرے پیو مظلوم دیئے، جڑی نوی دی شامل لتھی ہے، بسم اللہ بسم اللہ، نوکران نوکران، سیدہ دے تیرے سلام دی لوڑ کوئی نہیں، تیرے ہاتھی کو مندری ہے جڑی میرے پیو مظلوم دی ہے، جڑی نوی دی شامل لتھی ہے، سیدہ دے سر مندری نہیں، مظلوم دی انگل بنا لائی، جڑی شام غریبہ بھیڑی گلے دیا رہی، ماں زخمیات چم دی رہی، جڑی آدھی میں تچگیا پی پلے دی رہی، گئے ظلم کمایا ہی، میں تکڑیا نام سادیا میرا غریب، واہ بھائی واہ، میں نوکران بھلا ہوئی یار بھلا ہوئی، نوکران نوکران نوکران، سیدہ دسی مندری نائی، مظلوم دی انگل بھی نالائی، جڑی شام غریبہ بہنی گلے دیا رہی، ماں زخمیات چم دی رہی، کوٹا دوالے اگلا جملہ اپنی امامات بہن واسطے پیا پڑھ جان، جڑیاں پردے دے اندر آلیا سین کو مکان دے ونائیاں بیٹھی ہیں، دعا منگی کرو، شالا وستے ویلے دا سجن اجڑے ویلے نہ ملے، انہوں ہی لکوان دالیا سین ڈٹھا ہے، بی بی رو کے آدھیے مائیاں نہ دسائے میں کو ملن پیا دیئے، جنہ میں وستی آئے میرے برتن دھو دی آئی، سارے ساردہ پرسا دے چھڑا ہے، ممبر دی کا نوکران نوکران نوکران، بی بی آدھیے نہ دسائے میں کو ملن پیا دیئے، جنہ میں وستی آئے میرے برتن دھو دی آئی، جتنے سید بیٹھے ہاتھ بان کے معافی پیا منگنا، ساداتی غربت اس والا جملہ میں نہیں پڑھ سکتا، انہوں ہندہ قریب آئی ہے، کنینہ دوڑیاں کرسی علی دید نالا رکھی لے، کون ہے دیا شہدادیاں مٹی تے بیٹھیاں، کنید کرسی تے آ بیٹھیا، سجے آدھا اشارہ کی دائر، حقل مار کے آدھیا کہہ دین بول تیرا کیڑ حوت
वतन हाय कर छोड़े नौकरा आदि बोल तेरा केड़ा वतन वतन का नाम है बीबी आदि वतन मदीना मदीने का नाम है हिंदा कुर्सी छोड़ी सामने आ खड़ोती हाथ बन के आदि कह दिन मिन्नत पई करे निया हुण उच्चा न बोले बीबी आदि क्यों मना करे निया आदि कह दिन भाई तो गल कोई नहीं जेड़ा दरवाजे ते रात बैठा रहुंदा गैर महरम तेरा ले जाऊं दे नाल मिलदा है जंदी मां दा जनाजा रात ले चोया जेड़ी नाने दी मदार ते वन्या अली आबाद ते मलाल चरा बुझावया ओ बदमाशां दी भीड़ ओ लोग शराब पींदे करो ना मातम यार बिस्मिल्लाह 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 आदि कह दे नौकरा जेड़ा दरवाजे ते रात बैठा रहुंदा गैर महरम तेरा ले जा मेरी सैन नाल मिलदा है मैं अली दी कोल कुरान पढ़दी रही आदि तू कह देने मैं मलका हाँ हुक्म नहीं आख सकदी आमी लेकिन मिन्नती करें दी खड़ियां हाथी बदी खड़ियां हुण उच्चा न बोले मैं अली दी कोल कुरान पढ़दी रही मैं को अली दी फरमाया जिथाई हो जाए कहीं दी मिलन जिन्हां दा अल्लाह दे सिवा कोई न होवे उन्हां ते जुल्म न करे उन्हां नाल उच्चा न बोले बीबी आदि मान न कर जदा मैं वसदी आए मैं उठी जा मेरे 18 मेरा इस्तकबाल करे ने आए बीबी आदि शरीफा ते वक्त आवे मैं गाजी दी भेण मैं हसन अमीर दी भेण मैं जवानी होवी यार जी मैं नौकरा मैं 1000 दफा दरा बड़ी मकबूल मजलिस नौकरा बीबी आदि मान न कर जब मैं वस्ती आए मैं उठी जा मेरे 18 मेरा इस्तकबाल करने आए बीबी आदि शरीफा ते वक्त आवे मैं गाजी दी भेण मैं हसन अमीर दी भेण मैं हुसैन बादशाह बिस्मिल्लाह बीबी आदि आन मेरे नाल कुर्सी ते बाए आदि कुर्सी ते नाम आंदी मैं तेरे नाल मिट्टी ते बांधी कोट दुआले मिट्टी ते आ बैठी आदि कह दिन हुण दसा तेरा केड़ा वतन बीबी आदि वतन मदीना हाय कर छोड़े केड़ा महल्ला बनी हाशिम केड़े सिमती तेरी हवेली है बीबी आदि जेड़े वेले रोवे रसूल दी छां डलदी है मेरे वेड़े चांदी है आदि कह देन जे इतना नजदीक रानी वाल मैं को दसा मुहम्मद नु जान दिए बीबी आदि चंगी तरह अली नु जान दी बीबी आदि चंगी तरह हसन नु जान दी बीबी आदि चंगी तरह हुसैन नु जान दी बीबी आदि जिवें मैं जान दी आई मैं कोई नहीं जानदा जेड़े वेले सरबत चलदियां रहियां मैं 70 कदम ते रहदी रही आधी रही नमार मेरा दसा फिराए इंदे छुड़ावन वाले मारे गए इंदे अकबर को फल बर्छी दा लग गया अब्बास दे बाजू वाह भाई वाह जी मैं नौकरा बड़े हौसले नाल नौकरा बीबी आदि जिवें मैं जान दी आई मैं कोई नहीं जानदा कोट दुआले हक तो बनदा जो हिंदा मन वंजिया हिंदा नहीं मनी सैयदादा हिंदा दरवाजे वाले पासे टुर पई बीबी आदि किनवे नहीं आदि मैं रात रोने वाला बीमार उठाई आवा मैं को गल पूछना चाहती बीबी आदि मैंने बचड़े को तकलीफ ने अगे अपनी मर्जी नाल कोई नहीं बाहवन देता जिथा बावे लोग ताजिया ने मरे दे जी बिस्मिल्लाह बिस्मिल्लाह बस आखिरी जुमला धियां दे पर्दे होनी नौकरा बीबी आदि मेरे बचड़े को तकलीफ न दे मेरे कोल पूछ मैं दसनिया हाथ बन के आदि कहते नाराज न थी वे गल रशिश पूछण वाली नहीं बात मेरे नाल जोल मिंबर दी कसम हाथ पकड़ा दूर घिर गई है कन नाल मुंह लाया सा हौले हौले आवाज पई आंदी है कह देन पूछना चाहती अली दी वडी थी आलिया नु जानदी है बीबी आदि हिंदा मैं को सुजान हुआ बचड़ा मोई माया ओ अकबर दे पाले सर दा मातम करो सारे बिस्मिल्लाह जे जुड़ गए बन गई है करबला कोट दुआले हक तो बनदा जो हिंदा मन वने नौकरा हक तो बनदा जो हिंदा
ہندہ من ہی کے جملے دی اجازت حق بندہ جو ہندہ من ونیا ہندہ نہیں منی آدھی قیدن تڑا سر رکھمی چہرے تے خونے میں سنیان نہ پئی سکتی میں پہچان کرنا چاہنیاں بی بی آدھی کی میں پہچان کرے سے آدھی قیدن جدالی دی کل قرآن پڑھ دیا میا میں قرآن چاہ کے آواجہ دوروں دیا جو قرآن پرواز کرے دائی علی دیل چہرے نہ قرآن تواف کرے دائی کنینہ نوادی اللہ قرآن انہوں کنینہ قرآن چاہ کے ٹورین اجاں دور ودیاں جو قرآن پرواز شروع کی دائے علی دیل چہرے نہ قرآن تواف شروع کی دائے ہر ستر چوادہ یہ ہندہ بھلی نہ رہے یہ علی دی ودی تھی زینب جدہ قرآن گواہی دیتی ہے ہندہ قدمہ تے ہاتھ لائن آدھی سین میں کتا کھانے جو باغی آگئن آدھی آوازہ دیئے میں باغی ہول گئی ہے تیکوں کیڑے سارے پر سارے ہو جی دیو آخری مکان بسم اللہ بی بی آدھی میں باغی ہول گئی ہے تیکوں کیڑے حال سناوا میں تیرا شامی آئیس تک بال کتا آتے کو زخم دکھا واہ بھائی واہ ہندادی سین میں من گئی جو تو علی دی تھی ایک گلد جواب دے تو موانی پرددار ہمیں شام دے بازار کی میں عبور کی تنی آلیہ دی آواز آندی ہے پہلے ہر ہی کو مار سجایا گئے پیچھے وچ بازار بلایا گئے تھا ہر مشدور دا سر زخمی انعامی پتھرہ دا وسایا گئے رہیاں مگدی دعا شالا مار وجہ اے اور جناب دے سامنے پورے ملک دے نام پر شہنشاہ فضل